بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر۔ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، بہر قوم بے دڑک سب نے مال و زر دیا، کسی نے سلسلہ دیا کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے در دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار۔ صدیق جب تلک کسی دل میں نہ آئیں گے، اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار۔ صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ سامعین حضرات، تسا احباب نے میرے تو قبل مولانا طاہر فاروقی صاحب دے کولوں قاتلان حسین حضرت حسن و حسین دی عظمت دے بارے بڑا ہی تفصیلی خطاب سنے ہیں۔ میں پچھلے سال فضائل و مناقب سیدنا حضرت حسن اور حسین دے موضوع تے بڑا مفصل بیان کیتا سی۔ اج میرا دل چاہتا ہے کہ میں پیغمبر دے رفاقا، نبی دے رفیق سفر، نبی دے وزیر خلیفہ اول، یار غار یار مزار، نبی علیہ السلام دی زندگی دے پل پل دے ساتھی، پل پل دے ہم سفر، جس دا نام ہے ابو بکر رضی اللہ تعالی عنہ، اور خلیفہ دوم، وزیر پیغمبر، مراد نبی، داماد علی، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، شرم و حیا دا پیکر حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ میرے بھائیو، اسلام دے اندر جیڑا مقام اللہ نے صحابی نو عطا کیتا ہے، وہ دنیا دے اندر کسے انسان نو اللہ نے عطا نہیں کیتا۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا۔ صحابیت دا منصب اتنا اونچا ہے اور اتنا سچا ہے کہ دنیا دا کوئی مجدد، دنیا دا کوئی مفسر، دنیا دا کوئی محدث، دنیا دا کوئی خطیب عالم، بلکہ میں کہاں گا دنیا دا کوئی بادشاہ، کوئی پرائم منسٹر، وزیر، دنیا دا کوئی صدر، کوئی وزیر اعظم، نبی دے ادنا جے صحابی دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتا۔ صحابہ نہ محبت اور صحابہ نہ عقیدت این ایمان ہے، صرف ایمان نہیں۔ جدا دل صحابہ دی عقیدت اور محبت تو خالی ہے، وہ اپنے ایمان دی فکر کرے، او دا دل ایمان تو خالی ہے، او دی زندگی ایمان تو خالی ہے۔ بلکہ محدثین نے لکھی ہے، مولانا ارشاد اللہ قصری صاحب نے کتاب لکھی ہے مشاجرات صحابہ، وہ دے اندر لکھ دینے کہ بعض ساڈے محدثین یہ بات کہیں دینے، بلکہ انہاں احادیث بھی نقل کی تھی کہ جدے دل چ صحابہ دا بغض ہے، او دے کسے عمل دی بھی رب نو لوڑ ہی کوئی نہیں۔ اور صحابیت دا منصب اتنا اونچا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا
عمر نو دی عبادت ایک پلڑے چ، میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ حضرت نوح علیہ السلام دی عمر 1750 سال سی، 1750 سال دیاں نمازاں، نیکیاں، صدقات و خیرات، حج، عمرے ایک پلڑے چ۔ تے آقا فرماندے نے میرے صحابی دا میرے چہرے تے دیکھنا چند سکنٹ منٹ ایک پلڑے چ، ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے پوری زندگی دی عبادت ایک پلڑے چ، تے صحابی دا ایک دفعہ نبی دے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ یہ کوئی معمولی منصب نہیں کہ صحابہ نو گالیاں جڑا مرضی اٹھ کے دینیاں شروع کر دے۔ اور جننے صحابہ دے گستاخ نے انہاں دے چہرے تے لعنت پئی، انہاں دے کولو بو آئے گی جس طرح چوڑے چمار تے یہودیاں کو بو نہیں ہوندی۔ عیسائی تے یہودی جنی مرضی خوشبو لان انہاں کو بو نہیں جاندی۔ صحابہ دے دشمن 7 کیپریاں دیاں گاچیاں نہ بھی نان بو انہاں کو بھی نہیں جاندی۔ میں لہی پڑی گل کر رہے ہیں کیونکہ نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلمن رعانی او رعا من رعانی، لوگو اس بندے نو جہنم دی اگ چھوئے گی بھی نہیں جن نے ایمان دی حالت میرے چہرے نو دیکھے ہے۔ اگ لگنا تے دور دی گل لے، پھر ایتھے ہی بس نہیں، فرمایا جن نے میرے ویکھن والے نو ویکھے ہے، ابو بکر و عمر عثمان و حیدر نو ویکھے ہے، انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی۔ اور دوسری حدیث طوبیٰ لمن رآنی، خوشخبری دے دیو انہوں جنت دی جن نے منو ایمان دی حالت ویکھے ہے۔ طوبیٰ او رعا من رآنی، انہوں بھی جنت دی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھے ہے۔ اگے آئیے جن نے نبی نو ویکھ کے ایمان لے آندہ ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری۔ آقا فرماندے نے جن نے منو بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری۔ اسی آقا نو ویکھیا نہیں نا، ویکھن تو بغیر ہی منیا نا، بولیے آہاں بغیر ویکھن تو منیا ہے۔ ساڑھے واسطے جنت دی 7 دفعہ خوشخبری، سلسلہ سیادی سکے بند حدیث ہے، 7 دفعہ خوشخبری۔ اگے آئیے نبی علیہ السلام نے فرمایا من سب اصحابی، جیڑا میرے صحابی نو گالی کردہ ہے، برا بلا کہندہ ہے، فلانت اللہ والملائکت والناس اجمعین، او دیتے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت اور پوری کائنات دی اس بندے تے لعنت۔ ایک اور حدیث یاد آئی اذا رأیتم الذین یسبون صحابی فقولوا لعنت اللہ علی شرکم، جیڑے کہے نو ویکھو نبی دے صحابہ نو برا بلا کہہ رہے ہیں انہوں کہو تیرے سے شرط اللہ دی لعنت ہوئے۔ ایک اور حدیث سن لیجئے، صحابہ کنے پاک باز ہستیاں نے، حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنہاں نے اپنی زندگی 120 جنگاں لڑیاں، 87 زخم حضرت خالد بن ولید دے جسم دے اتے تیرہ تلواراں دے سن، پوری زندگی میدانہ چ لڑدیاں ننگ گئی۔ انہاں دی لڑائی ہو گئی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے نال۔ عبد الرحمن بن عوف نو نبی علیہ السلام نے عشرہ مبشرہ شامل کیتا ہے۔ عشرہ مبشرہ او نے جنہ دے نام لے کے نبی نے جنت دے ٹکٹ دیتے۔ آقا فرماندے نے خالد تیرا مقام بڑا ہے لیکن تم میں لڑے ہیں عبد الرحمن بن عوف دے نال، تینو پتہ نہیں کہ اے عشرہ مبشرہ جو ہیں تے نالے صحابی دی عظمت دا تینو نہیں پتہ کہ دنیا دا عام آدمی احد پہاڑ دے برابر سونا خرچ کرے تے میرا صحابی ایک مٹھ جاؤں ہی اللہ دے راہ دے چڑے، او دے ایک مٹھ جاؤں دا احد پہاڑ دے برابر جڑا سونا ہے وہ مقابلہ نہیں کر سکتا۔ اور اگلی گل سننے والی ہے، حضرت عبد الرحمن بن عوف بیمار ہوئے، بے ہوش ہو گئے، جدوں ہوش ہوندہ آندے نے اللہ اکبر، پھر ہوش آیا، پھر آندے نے اللہ اکبر۔ پوچھن والے پوچھے عبد الرحمن تینوں جدوں ہوش ہوندہ اللہ اکبر خیر ہے؟ آندے نے میں بے ہوشی دے عالم چاہاں میرے کو 2 بندے آئے، وہ آندے نے چل بھی تینوں اللہ دے دربار چ پیش کرنا ہے۔
تیرا حساب کتاب ہونا. آندے نے وہ دو بندے منو لے کے اللہ دے دربار چ جا رہے ہیں. اگوں ایک بندہ اور ملیا, کہنے لگا کتنے لے کے جا رہے ہو؟ کہنے لگے اللہ دے دربار چ پیش کرنا ہے. فرمایا تھانوں پتہ نہیں عبد الرحمن بن عوف نبی دا صحابی ہے, تے جڑا صحابی ہوندا ہے وہ جدوں ماں دے پیٹ چ ہوندا ہے اللہ ادوں ہی دے سارے گناہ معاف کر چھڑدے نے. وہ مغفور لہم ہوندا ہے, صحابی بخشیا ہوندا ہے ماں دے پیٹ دے اندر بھی. واپس لے جاؤ انہوں اللہ دے دربار چ پیش کرن دی کوئی لوڑ نہیں ہے, تے جنتی ہون چ شک ہی کوئی نہیں. صحابہ او پاک باز ہستیاں نے, او نفوس قدسیاں نے جنہ دے بارے دے اندر اج چوکاں چرستیاں دے اندر زباناں کھولیاں جاندیاں نے. دنیا دے اندر کسے وزیر نو کوئی برا کہندا ہے او دے تے پرچہ, وزیر اعظم عمران خان نو گالی کڈے او دے تے پرچہ, وزیر اعلیٰ نو گالی کڈے او دے تے پرچہ, گورنر پنجاب نو گالی کڈے او دے تے پرچہ, صدیق و عمر نو کو گالی کڈے او دے تے پرچہ کیوں نہیں؟ وہ جویں مرضی بھونکے او دی زبان نہیں کو کھچن والا. میرے بھائیو, نبی دے او صحابہ پاک باز ہستیاں قرآن جنہاں دے بارے کہہ رہا ہے, اللہ فرماندے نے والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. والسابقون الاولون, سابقون الاولون دے اندر میرا ابو بکر بھی شامل ہے. روئے زمین تے جدوں کسے نہیں منیا ادوں منیا تے میرے ابو بکر نے منیا. تے آقا نے کی فرمایا سی, ابو بکر تو سب تو پہلے کلمہ پڑھے ہے, قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملتا ہی رہے گا. سبحان اللہ. سب تو پہلے کنے منے ہیں؟ عورتاں دے وچوں اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے منے ہیں. تائیں تے پوری زندگی آقا فرماندے ختیجہ ختیجہ سی. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کاش کہ میں بھی ادو ہوندی جدو ختیجۃ الکبریٰ نو میں بھی ویکھ لیندی. میں تے او دے فوت ہون تو بعد پیدا ہوئی, یا میں بچی سا ہوش نہیں سی ہے, میں اماں ختیجہ نو نہیں ویکھیا. میرے دل چ رشک آیا کہ آقا بار بار جدوں بیندے نے ختیجہ ختیجہ سی. ایک دن اماں جی فرماندیاں نے محبوب جی گھر میرا ہے, بستر میرا ہے, تذکرے ختیجہ دے. آقا دیاں اکھاں چوں آنسو آ گئے. آقا فرماندے نے عائشہ ختیجہ نے ادو منیا جدوں کسے نہیں منیا. ادو منیا جدوں, وہ بولو تے صحیح, کسے نہیں منیا. جدو بندے دی پہلی بیوی ہوندی ہے نا ادو بندے نو کسے نہیں منیا ہوندا جدو وہ من دی. بولتے نہیں. جدو سارا جہان منے پھر آئے دوسری, وہ ایک علیحدہ سبجیکٹ ہے. لیکن ادو منیا جدو کسے نہیں منیا. پورا مکہ میری تردید کر رہا سی, کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. ادھروں مکہ تردید کر رہا سی, مکے دے چوک چ کھلو کے کلا ابو بکر میری تصدیق کر رہا سی. سبحان اللہ. تائیں تے منو ایک حدیث بخاری دی یاد آئی, سنا دیاں. جگاں دے پیر نو جدوں پتھر وجدے نے زخمی ہوندے نے تے آپ گھر آوندے نے. اماں جی عائشہ اپنے سر دی چادر ساڑ کے سوا زخمہ چ رکھ دیئے تے نال کہندی ہے کلا واللہ لا یخزیک اللہ ابدا
انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. محبوب جی اللہ تھانوں ضائع نہیں کرے گا. تسی صلہ رحمیاں کرن والے، کما کے لوکاں نوں کھوان والے، مہمان نوازیاں کرن والے، غریباں دا بوجھ اٹھان والے، لوکاں دے درمیان صلہ رحمیاں کرن والے، جدے چے خوبیاں ہون اللہ انہاں نوں کدی ضائع نہیں کردا. اے خوبیاں، اے اوصاف اما ختیجہ نے میرے نبی دے بیان کیتے. میرا پیغمبر تو بعد ابو بکر مکہ چھڑ کے جا رہے ہیں. مکے تو باہر نکلے، اگے ابن دغنہ ملتا ہے جڑا کافران دا سردار ہے. انہیں کہ ابو بکر کتھے ٹر چلے ہیں؟ فرمایا ابن دغنہ تیرے ساتھیاں نے، تیری قوم نے بڑا تنگ کر چھڑے ہے تے میں مکہ چھڑ کے جا رہا ہاں. ابن دغنہ نے ابو بکر نو پھڑے ہے تے لے کے مکے دے چوک چا جاندا ہے. مکے دے چوک چ بازو پھڑ کے ابو بکر دا ابن دغنہ کی آندا ہے، آندا ہے مکے والیو ایسے بندے نو پہ کٹ دے ہو. انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. جیڑیاں صفتاں حضرت اما ختیجہ نے نبی دیاں بیان کیتیاں، اوہی صفتاں ابن دغنہ نے میرے ابو بکر دیاں بیان کیتیاں. ابو بکر بھی صلہ رحمی کرن والا، ابو بکر بھی کما کے لوکاں نو کھوان والا، غریباں دی مدد کرن والا. او لوگو ابو بکر بھی مہمان نوازیاں کرن والا، غریباں لوکاں دی مدد کرن والا. جڑے اوصاف میرے نبی دے نے اوہی اوصاف میرے صدیق دے نے رضی اللہ تعالی عنہ. اگے آنا میں جڑی گل تیرنا کرنا چاہنا وا. ابو بکر آندے ہی انہوں نے جڑا نیکیاں دا باپ ہوئے، جدے اندر پوری کائنات دیاں نیکیاں موجود ہون، انہوں عربی چ ابو بکر آندے نے. تے جڑا زبان تے کردار دا سچا ہوئے انہوں عربی چ صدیق آندے نے. کوئی دنیا دی نیکی ایسی نہیں جڑی ابو بکر چ موجود نہ ہوئے. بولو. صحابہ دا جمگٹ احمد سے نبی فولے. آقا فرماندے میں من منکم الیوم صائمن، او کیڑا بندہ ہے جنہیں اج نفلی روزہ رکھے ہے. پورے مجمع چو میرا صدیق کلہ ہی اٹھ دے تے آندے نے سونیا میں رکھے ہے. فمن تبع منکم الیوم جنازتن، کون ہے جنہیں کسے مومن دا جنازہ پڑے ہے آج؟ ابو بکر کلے ہی اٹھ کے آندے نے سونیا میں پڑے ہے. فمن آتا منکم الیوم مریضن، کون ہے جنہیں کسے بیمار دی تیمارداری کیتی ہے؟ کلہ ہی صدیق اٹھ دے تے آندے نے سونیا میں کیتی ہے. من اطعم منکم الیوم مسکینن، کون ہے جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ کلے ابو بکر ہی اٹھ دے نے آندے نے سونیا میں کھلایا ہے. آقا فرماندے نے ابو بکر 4 کم تو کر کے آئے ہیں تے جنت دے 8 دروازے اندر ٹکٹ محمد کو لو لے جا. رضی اللہ تعالی اچھی کہہ دیو. صدیق انہوں کہیں دے نے جڑا کردار تے گفتار دا سچ ہے. ہن ذرا فرق سمجھے. وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. میرے خلیل نے خدا نہ وفا کی تھی، صدیق بن گئے. ابو بکر نے مصطفیٰ نہ وفا کی تھی، صدیق بن گیا. خلیل نے رب واسطے سب کچھ لٹایا، صدیق بن گئے. ابو بکر نے نبی واسطے سارا کچھ لٹایا تے صدیق بن گئے. رب دا خلیل اللہ
نو راضی کرنے واسطے نار چ گیا ہے تے ابو بکر مصطفیٰ نو راضی کرنے واسطے غار چ گیا ہے. سبحان کتھے گیا ہے؟ غار چ. فرمایا صدیق وہ جڑی رات غار چ تو میرے نال گزاری ہے نا او دا بدلہ تینوں اللہ نے دینا ہے, میں نہیں دے سکتا. اماں جی عائشہ ایک دن بیٹھی ہیں سن, اللہ رسول آسمان دے ستاریاں دے برابر کدیاں نیکیاں. فرمایا عمر دیاں. اماں عائشہ چپ ہو گئی. فرمایا عائشہ چپ ہو گئی, اگوں نہیں پوچھیا. میں کہا سی اللہ رسول تسی میرا باپ دا نام لو گے ابو بکر دا. فرمایا نام ابو بکر دا تے ماپنی ہے آسمان دے ستاریاں نو. عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر. فرمایا عائشہ جڑی صدیق نے رات غار چ گزاری ہے اس غار دی ایک رات دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر. ساری زندگی دیاں نیکیاں عمر دیاں ایک پڑھنے چ, جڑی رات ابو بکر نے غار چ گزاری ہے ایک پڑھنے چ. سبحان اللہ. ابو بکر و شخصیت رضی اللہ تعالی عنہ. کوئی انسان دنیا دے اندر دکھاؤ کردار تے گفتار, کسے دی گفتار سچی کردار ہور, کسے دا کردار صحیح زبان ہور, کوئی اندروں پیڑا کوئی اتوں پیڑا. دنیا دے اندر ابو بکر و شخصیت جن نے گمراہی دے دور چ بھی رب دی ذات نہ شرک نہیں کیتا. گمراہی دے دور چ جدو کلمہ نہیں پڑھیا, زنا نہیں کیتا, شراب نہیں پیتی, جوا نہیں کھیلیا, جدی اسلام تو قبل زندگی بھی پا کے انہوں ابو بکر کہیں دینے رضی اللہ تعالی عنہ. منو یاد آیا ایک دن ابو قحافہ کہنے لگے پترا معبد خانہ ایتھے بتاں دی تو پوجا کر تے میں باہروں چارہ لے کے ہونا. تے باپ نے بڑے اعلیٰ کھانے پکا کے نا بتاں دے سامنے رکھے سن خداواں دے. تے ابو بکر آندے نے کھاندے کیوں نہیں. ہن اج کل دا مولوی ہوندا انہیں کہنا ہی آپ کھاؤ نہ تے انہاں دا ہی لگنا ہے, بول دے نہیں. اس طرح ہی ہے نا, لیکن کھاندے الا تاکلون کھاندے کیوں نہیں, وہ بول دے ہی نہیں. ابو بکر آندے نے میرے کپڑے پھٹے نے کپڑے دے دیو پھر بھی نہیں بول دے. منو بھوک لگی ہے یار روٹی کھوا دیو پھر بھی نہیں بول دے. پیاس لگی ہے پانی پیا دو پھر بھی نہیں بول دے. ابو بکر نو غصہ آیا, کسے دی تہن لا دیتی, لت لا دیتی, باں لا دیتی. باپ آندا ہے باہروں آن کے ویندا ہے بتاں دا واڑا اجڑیا ہے, خداواں دیاں لتاں باواں وکھریاں پیاں نے. اوے ابو بکر اے کی کیتا ہی؟ ابا جی میں انہاں کو روٹی منگی انہاں نہیں دتی, انہاں کو کپڑے منگے انہاں نہیں دتے, پانی منگیا نہیں دتا. اے جڑیاں چیزاں اگے رکھ کے کھے میں کہا کھاندے کیوں نہیں, کھاندے بھی نہیں. میں ہاں کھاندے کیوں نہیں, پھر بھی نہیں انہاں جواب دیتا. ابا جی مینوں انہاں تے غصہ آیا, میں انہاں نو ماریا. ہن ابا جی انہاں نو کہو مینوں مارن. پتر بڑے بھلے مانس نے کسے نو کچھ آندے ہی نہیں. کو سمجھ آن ڈئی جے کوئی نہ بولو. اے بڑے سدھے نے کسے نو کچھ آندے نہیں. باپ ابو قحافہ لے گئے گھر, اپنی بیوی ام خیر ابو بکر دی ماں نو کی آندے نے ام خیر تیرے پتر نے ویہ نیر مارے ہے, اتھے بتاں دیاں لتاں باواں توڑ دیتیاں نے. ام خیر کی آندی ہے ابو قحافہ ہونی سمجھ جا جڑے اپنیاں تڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے. ابو قحافہ نو ام خیر آندی ہے وے ابو قحافہ سن, جدن ابو بکر نے پیدا ہونا سی ادھر مینوں آواز آئی سی ام خیر میں تینوں اج پتر لگاواں دین, او دا نام ہے عرشاں تے صدیق رکھ دیتا ہے تے فرشاں تے عتیق رکھ دیتا ہے رضی اللہ تعالی. حضرت علی آندے نے عرش معلا دے فرشتے بھی ابو بکر نو صدیق آندے نے. تے صدیق انہوں کہندے نے جنہیں کدی زندگی چ جھوٹ نہیں بولیا. ابو بکر دی زندگی دا ایک جھوٹ وکھا دے, ادو بھی نہیں بولیا جدو بولنا چاہیے سی. جدو آقا نو لے کے نکلے اگو کافر آندے نے کون ہے تیرے نال, تے آندے نے اگر میں جھوٹ بولا صداقت جاندی ہے, تے اگر سچ بولا تو پھر نبی علیہ الصلوۃ والسلام دی جان جاندی ہے.
ہن صدیق دی فہم و فراز کون ہے بھائی تیرے نال؟ کہن لگے میرے نال او بندہ ہے جڑا مینوں راہ دسدا ہے سیدھے راہ پاندا ہے او بندہ ہے جڑا سیدھے راہ پاندا ہے جنہیں پٹھے لا تو راہ کے سیدھے راہ دے پایا ہے یہ بندہ او ہے نام ہی نہیں دسیا صداقت بھی بچائی جھوٹ تو بھی بچ گئے نبی علیہ السلام دی جان بھی بچا لئی جھوٹ نہیں بولیا یہودیاں دا ادارہ ہے کہ یہودی عالم کہہ رہے ہیں مسلماناں دا رب فقیر ہے تے اسی غنیاں ابو بکر اگوں دی ننگن ڈے نے واز کن ابو بکر دے کن چ پی گئی ابو بکر کلے ہی نے یہودیاں دے مدرسے چ وڑ گئے یہودیاں دے مجمع نو چیر کے جا کے انہاں دے عالم تے منہ تے تھپڑ مار دیتا سارے یہودی کٹھی ہو کے نبی علیہ السلام کو آ گئے آن کے کہن لگے جی اسا بدلہ لینا ہے ساڈے عالم نو تھپڑ مارے ہے ابو بکر صدیق نو بلایا جاندا ہے ابو بکر کیوں تھپڑ مارے ہے محبوب جی انہاں دا عالم کہہ رہے اسی مسلماناں دا رب فقیر ہے اسی غنیاں فرمایا اساں اے گل کئی نہیں یہودی مکر گئے آقا فرماتے ہیں ابو بکر گواہ پیش کر اللہ رسول گواہ تے کونی کلا صدیق ہی سی فرمایا جے گواہ کونی تو پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا ادھروں گل زمین تے ہو رہی ہے عرش تے رب نو جلال آ گیا میں کیا صدیق دے کرانے والے ہو تھوڑی عظمت نو سلام پیش کرنا نبی یوسف تے الزام آئے دودھ پیندا بچہ بولے ہے نبی یوسف تے الزام بی بی مریم تے الزام آیا دودھ پیندا بچہ بولے ہے جریج ولی تے الزام آیا تے دودھ پیندا بچہ بولی ہے ابو بکر اما عائشہ تے الزام آیا عرش تو رب سچا بولے ہے امی عائشہ تے الزام آیا جدو گواہی باپ نے نہیں دیتی ماں نے نہیں دیتی اللہ نے آسمان تو پوری سورہ نور ہی نازل کر دی فرمایا قیامت تک سورہ نور لوگ پڑھتے رہیں گے امی عائشہ دی صداقت دے تذکرے کرتے رہیں گے تو جدو ابو بکر دی واری آئی فرمایا جبریل ہونے ہی جاؤ اگر زمین تے صدیق دی گواہی دین والا کوئی نہیں عرش تے رب جلیل جو ہے اللہ نے اعلان فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق عربی گرامر دی روح نہ جتھے گل بڑی اہم تے قیمتی ہوئے نا اتھے لام تقید دا ہوندہ ہے تے قد تحقیق دا ہوندہ ہے یوں جی مولانا عزیز صاحب ایک گل بڑی اہم تے قیمتی سی کیونکہ صدیق دی صداقت دی گل سی اور جگہ تے بھی آیا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین نبی نو بھیجنا ہے نا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ دوسرا مقام گل پھر بڑی قیمتی ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم کتے اللہ فرماندے نے فرمایا لوگوں ایک اور مقام آ گیا ہے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق کتے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ
اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم. کتے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. ایتھے اللہ فرماندے نے لقد سمع اللہ، البتہ تحقیق محبوب جی تواڈے رب نے آسمان تے سن لیا ہے. جدو انہاں کیا سی مسلماناں دا رب فقیر ہے، اسی غنیاں، سونیا سنیا ہی نہیں. سنکتب ما قالو، جو انہاں کیا اسی قیامت تک قرآن چ درج کر دیتا ہے. سونیا محبوبہ قیامت تک ممبر و محراب دے اندر اس آیت نو علماء پڑھتے رہن گے، صدیق دی صداقت دے تذکرے کرتے رہن گے. جاؤ قرآن دا چوتھا پارہ ہے، آج بھی جا کے ویکھو. کیوں جی حافظ صاحب قرآن چاہتا ہے کہ نہیں؟ وہ بولو تو صحیح. پھر کتے اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق بہ. تفسیر کمی شیعہ دی بہت بڑی کتاب ہے. شیعہ مصنف لکھ دے جاء بالصدق، صدق تو مراد آمینہ دا لال ہے، صدق تو مراد ابو بکر صدیق ہے. جتنے نبی آئے ہر نبی مبشر بھی ہے، ہر نبی مصدق بھی ہے. مبشر دا معنی کی ہے کہ میرے تو بعد ہے نبی آئے گا. تو مصدق کنوں آندے نے جڑا پہلیاں دی تصدیق کرے. نبی نے ہن پہلیاں دی تصدیق کر دیتی تے بعد تے قیامت تک نبی کوئی نہیں ہونا. ہن نبی دی تصدیق کرنے واسطے امت محمدیہ چ ایک بندہ چاہیے. اللہ میں پہلیاں دی تصدیق کر دیتی، میری تصدیق کون کرے گا؟ فرمایا تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی. ایک شیعہ مصنف بڑی کمال دی گل لکھدا ہے. بعض دفعہ بندے چولی ہوندے نے گلاں چنگیاں لے چھڑ دے. بول دے بولو. وہ جو میں شیطان سی نا، وہ آیت الکرسی دس گیا سی ابو ہریرہ نوں، تے آقا نے فرمائی بندہ کھاچے پر گل چنگی تینوں دس گیا. بول دے نہیں. ایویں تفسیر حسن عسکری، تفسیر کمی، شیعہ دیاں موت بر تفسیراں نے جدو چھٹے آسمان تے آقا ہے نا معراج تو واپس، تے آقا فرماندے نے جبریل مینوں 7 آسماناں دی سیر تے کرا کے لے چلا، دی تصدیق کون کرے گا؟ تے 6ویں آسمان تے جبریل نے کہا محبوب جی تھوڑی تصدیق ابو بکر صدیق کرے گا. چھٹے آسمان تے واقعی کیتی ہے. جدو آقا نے آن کے مکے جو نام لیا، ابو جالا سب تو پہلو ابو بکر کو ہی گیا. ابو بکر کو بندہ آکھے کہ حرم تو لا کے اقصا تک، اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا، تے کنڈی اجے ہل دی سی پئی، میں اپنے بسترے تے آ گیا، تے تیرا کی خیال ہے؟ انہیں کہا ابو جالا داسے کہندہ کون ہے؟ تیرا یار محمد آندہ ہے. فرمایا جے محمد کہندہ ہے نا پھر سن، وہ حق کہہ رہے ہیں، سچ کہہ رہے ہیں، پک کہہ رہے ہیں، لا شک کہہ رہے ہیں. پھر کسے قسم دی ہے شک و شبے علی گل. مکے دے اندر سب تو پہلے تصدیق کنے کی تھی؟ بولو تے صحیح. ابو بکر صدیق نے کی تھی رضی اللہ تعالی. اسی حسن حسین دی عظمت دے منکر نہیں. میں انہوں اہل حدیث نہیں ماندا، اہل سنت نہیں ماندا جرا علی حسن حسین دی شان دا منکر ہوئے. بولو. نبی علیہ السلام نے فرمایا اج میرے تے او فرشتہ آیا جڑا اس تو قبل زمین تے نہیں آیا اور اس تو بعد قیامت تک نہیں آئے گا. اس فرشتے نے کی کیا ہے؟ فرمایا حسن حسین جنت دے اندر نوجوانہ دے سردار ہو، سیدہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جنتی نوجوان، اور فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئی. ہن فرشتہ بھی وہ آیا جڑا اس تو قبل نہیں آیا. ایک اور فرشتہ آیا، انہیں کیا جنت جننے بوڑھے نے انہاں دے سردار ابو بکر و عمر ہون گے. اور میں کیا حسن حسین دی حدیث نو ماندے ہو، ابو بکر و عمر دی حدیث نو کیوں نہیں ماندے؟ انہاں دی حدیث نو کیوں نہیں؟
میں رات گجرانوالے کیا سی بہت بڑی کانفرنس, پرسوں رات بھی کیا, چوتھ بھی کیا, بڑیاں کانفرنساں دے. میں کیا آ جاؤ اس روئے زمین تے اتفاق اتحاد دے دائی اہل حدیث اہل سنت. میں کیا ہو نسخہ میں دسنا, اسی اپنی مساجد دے اندر شان علی حسن و حسین اہل بیت دی عظمت تے جلسے کروانے ہیں اور کروا رہے ہیں, اور انہاں دی عظمت بیان کرنے ہیں, کر دے رہاں گے. آؤ اسی کہیں نہیں ابو بکر حضرت حسن جنتی, حسین جنتی, علی جنتی, فاطمہ جنتی, اہل بیت جنتی. میں کیا تم ہی اپنے امام واڑے چشان ابو بکر و عمر دی کانفرنس رکھنا, تم ہی بیان کر ابو بکر دی عظمت, تم ہی بیان کر حضرت عثمان عمر دی عظمت رضی اللہ تعالیٰ عنہ, بیان کرو. تو کہہ ابو بکر جنتی ہے, میں کہنا علی جنتی ہے, میں کہنا حسن جنتی حسین, تو بھی کہہ عمر عثمان جنتی, میں کہنا فاطمہ جنتی, تو کہہ عائشہ جنتی. لڑائی مک نہیں جائے گی, وہ بولتے چھڈو یار کیوں ہے, ختم ہو جائے گی. تو ابو بکر و عمر نو گالیاں دے تے میں حضرت علی دا نام بے وضو نہیں لیندا, با وضو لینا. میں پنگ تے چرس پی کے علی علی دے نعرے نہیں ماندا. علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما, علی دی جتی میرے سر دی پگ, فاتح خیبر فاتح خندق, حسنین دا باب فاطمہ زہرا دے سر دا تاج, نبی دی آنکھاں دا تارا دماد نبی حضرت علی رضی اللہ تعالی عنہ. فرمایا علی من سب علی فقد سبنی, من آزا علی فقد آزانی, من احب علی فقد احبنی. جنہیں علی نو گالی دیتی انہیں منو محمد نو گالی دیتی, جنہیں علی نو دکھ دیتا انہیں منو دکھ دیتا, جنہیں علی نہ محبت کیتی انہیں میں محمد نہ محبت کیتی. فرمایا جدا دل علی دی محبت تو کھالی وہ بندہ منافق مومن نہیں, جدے دل چ علی دا بغض ہے وہ بندہ مومن اٹھی بولو, جدے دل چ ابو بکر دا وہ بغض ہے بولو, عمر دا بغض ہے, عثمان دا بغض ہے. اور تو مندا نہیں علی نے تے ابو بکر نو منے ہے, بولو منے ہے کہ نہیں, بولو تے صحیح نہیں یار. علی نے منے ہے اور 2.5 سال تک ابو بکر دے پیچھے نمازاں پڑھی ہے. پھر علی نے اعتراض بھی کوئی نہیں کیتا. نبی علیہ السلام آخری ایام چ بیمار ہوئے, بے ہوش ہو گئے. علی حضرت بلال آئے, صلاۃ صلاۃ یا رسول, پھر ہوش آیا, پھر بے ہوش ہوئے, پھر ہوش آیا. اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی بلال 3 دفعہ آ گیا ہے تے صحابہ دیاں نظراں ساڈے حجرے تے لگیاں نے, جگاں دے پیر آن تے آن کے نماز پڑھان, صحابہ انتظار پہ کر دینے. تے آقا فرماندے نے مرو ابا بکرین فلیسلی بالناس. جدوں میرے نبی نے گل کئی علی اوتھے یہ مسجد نبوی چ موجود ہے, حسن موجود, حسین موجود, چچا عباس موجود, اینا اعتراض کیوں نہیں کیتا؟ بولیے اعتراض کیوں نہیں کیتا جدو نبی نے فرمایا مرو ابا بکرین فلیسلی بالناس؟ اعتراض کیتا ہے پر اماں عائشہ نے کیتا ہے. اللہ دے رسول میرے ابو دا دل بڑا نرم ہے, وہ دے کو تواڈے مسلے دے کھلوتا نہیں جانا, تے عمر نو کہہ دیو. ہاں فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیسلی بالناس. پھر اماں عائشہ فرماندی ہے نہیں عمر نو کہو. فرمایا عائشہ مرو ابا بکرین فلیسلی بالناس. فرمایا نہیں اللہ رسول عمر نو کہو, عمر نو. عائشہ میں نہیں کہہ رہا, رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے, یا اللہ اللہ انکار کر رہا ہے, میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کرنا. میں نہیں کہہ عظمت صحابہ, شان صدیق اکبر, شان عمر فاروق.
کہہ رہے ہیں. کون کہہ رہے ہیں؟ او بولو تو صحیح, کون کہہ رہے ہیں؟ یا اللہ, اللہ انکار کر رہے ہیں. اور یہ حدیث صحیح بخاری چ امام بخاری نے 27 مرتبہ دی. مرو ابا بکر فلیصلی بالناس. اعتراض کرنا ہے تے آمینہ دے لال تے کرو, ساڈے تے نہ کرو. ہائے تیریاں کتاباں 11 کتب دا حوالہ, 11 کتب لکھ کے دتیاں حضرت علامہ شہید نے, الشیعہ و اہل بیت, 11 کتب دا حوالہ. تسی آندے ہو علی دی دشمنی سی, میں کیا علی دی ابو بکر نہ دشمنی سی, پھر چیف جسٹس 2.5 سال تک کیوں رہے؟ اگر عمر نہ دشمنی سی 10 سال تک چیف جسٹس رہے. عثمان نہ دشمنی 12 سال تک چیف جسٹس رہے. دشمنی ہوئے جدی خلافت تے امامت نو منیا نہ ہوئے دے پیچھے نماز نہیں ہوندی. پھر 24.5 سال علی نے نمازاں کتنے پڑھیاں؟ وہ بولو دے صحیح. تیری کتاب کشف الغمہ فی معرفت الائمہ, تیری کتاب جلاء العیون ملا باقر مجلسی دی, تیری کتاب علی ارشاد شیخ مفید دی. اپنی کتاباں اٹھاؤ, میں اپنی کتاباں دی گل نہیں کردا. حضرت فاطمہ دا جنازہ مسجد نبوی چ آیا, علی نے ویکھیا ابو بکر نظر نہیں آ رہے, پوچھیا صدیق کتھے وے؟ ابو بکر پیچھے کھڑے نے. فرمایا آؤ فاطمہ دا جنازہ پڑھاؤ. فرمایا نہیں علی, بیوی تیری بیٹی نبی دی حق تیرا زیادہ ہے. فرمایا دل بڑا کردا ہے, لیکن نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی. ابو بکر, جس امت چ ابو بکر موجود ہوئے کو دوجا مسلے تے نہیں کھلو سکتا. فاطمہ دا جنازہ ابو بکر نے پڑھایا, پیچھے علی نے پڑھیا, حسن نے پڑھیا, حسین نے پڑھیا. تیری کتاب دا حوالہ, اپنی کتاب دا نہیں. میریاں حدیثاں نو ایک سیر تے رہن دے. اگر اعتراض سی تو پھر فاطمہ دا جنازہ ابو بکر نے پڑھایا, پیچھے کیوں پڑھیا؟ اگر دشمنی سی پھر علی نے 18 بیٹے اللہ نے دیتے, 18 بیٹیاں جو نام رکھے, بیٹا پیدا ہویا, تیریاں کتاباں 11 کتاباں, بیٹا پیدا ہویا, نام رکھیا محمد. پھر بیٹا پیدا ہویا, نام رکھیا ابو بکر. بیٹا حسن کہنے لگا ابا جی ابو بکر. فرمایا محمد تو بعد روئے زمین تے اگر افضل ترین شخصیت ہے ابو بکر ہی ہے. پھر بیٹا پیدا ہویا, نام رکھیا عمر. پھر بیٹا پیدا ہویا, نام رکھیا عثمان. پھر بیٹا پیدا ہویا, نام رکھیا عباس, اپنے چچے دے نام. پوچھن والے نے پوچھا علی بیگانے پہلے چچا بعد. علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہے, علی انہاں نو پیچھے کیویں کر سکدا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا ہے. اپنے بیٹیاں دے نام ابو بکر و عمر. حسن دے کر بیٹا پیدا ہے, ابا جی نام فرمایا ابو بکر. پھر بیٹا پیدا ہے, نام عمر. پھر بیٹا پیدا, نام عثمان. حسین دے کر بیٹا پیدا ہویا, ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے دا نام ہی ابو بکر, بھائی دا نام ہی ابو بکر, بیٹے دا نام ہی ابو بکر. فرمایا حسین علی چاہتا ہے جس گھر چ علی داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے. شرم نہیں ہوتی؟ کربلا دے شہداء دا ذکر کر دے ہو, اور دنیا دی کوئی اپنی کتاب اٹھا کے لے آؤ جدے چ شہداء کربلا دا ذکر ہوئے تے شہداء کربلا چ ابو بکر و عمر دا ذکر نہ ہوئے. کوئی ایسی کتاب تے بکھاؤ. سب تو پہلے جنہیں میدان کربلا چ جامع شہادت روش کیتا ہے حضرت حسین دے جھنڈے دے تھلے لڑدیاں, حسین دے کندھے نہ کندھا ملا کے لڑدیاں, وہ ابو بکر بن علی سی. دوسرا عمر بن علی, عثمان بن علی. چوتھا ابو بکر بن حسن. پنجواں عمر بن حسن, عثمان بن حسن. ستواں شہید ہونے والا ابو بکر بن حسین, عمر بن حسین, عثمان بن حسین. اور شہداء کربلا دا ذکر کر دے, ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کر دے؟ نام تبدیل کیتے جی, علی اصغر, علی اکبر. علی اکبر کون؟ ابو بکر صدیق. علی اصغر کون؟ میرا عمر فاروق. دنیا دی کسے کتاب چلی اکبر علی اصغر نام کوئی نہیں. کیوں نہیں
نام لیندے کہن والا کہے گا تسی آندے ہو علی دی ابو بکر و عمر نہ دشمنی سی جے دشمنی سی اپنی اولاد اپنے بچیاں پوتیاں دے نام ابو بکر و عمر دے نام تے کیوں رکھے بولیے صدیق دا انکار نہ کرو نہیں تو تھوڑے 7 امام اٹھ جان گے صدیق دا انکار نہ کرو 12 چو 7 اٹھ جان گے میں دسنا کیویں اٹھنے ایڈا کو وڈا بغدر ہے پوری کائنات دے ذاکر ایران دے بھی کٹھے ہو جان یہ بغدر چک نہیں سکتے جڑا ذاکر انکار کرے اور دلائل پیش کرے انہوں ایک پلے چ بٹھا کے اگر میں دے وزن تے برابر تے نوٹ نہ دیا میں مسئلہ کہلے دی چھڑ دیا گا آؤ صرف 3 منٹ کوئی دنیا دا ذاکر میرے سامنے بیٹھ کے گل کرے میں دسنا تیرے 7 امام ابو بکر دے پوتے بھی نے ابو بکر دے دوتے بھی نے انکار کرو اگر کسی ماں نے سپوت جمعیا انکار کرے میں تے بیگم کو چوک بھی یہ گل کہی سی پچھلے سال تے نہ میری تقریر ہی نہیں ہوندی تھی اس سال دا نہیں پتا ہے ابو بکر دیاں بیویاں 4 نے 3 بیٹے 3 بیٹیاں عبد الرحمن بن ابی بکر عبداللہ بن ابی بکر تیسرے محمد بن ابی بکر محمد بن ابی بکر کون نے یہ بیٹا پیدا ہویا تے ابو بکر فوت ہو گئے اس بیٹے دی پرورش علی المرتضیٰ نے کی تھی لوگ پوچھ دے سن علی محمد بن ابو بکر کون ہے فرمایا بیٹا ابو بکر دا پرورش علی کر رہے ہیں اور اسماء بنت امیس نے نکاح کنے کیتا ہے علی نے خود کیتا ہے ابو بکر دی بیوہ بیوی بیٹا عبداللہ فوت ہو گئے 2 بیٹے رہ گئے ابو بکر دے ایک عبد الرحمن دوسرا محمد بن ابی بکر عبد الرحمن دی شادی ہوئی بیٹی پیدا ہوئی اپنی بہن دے نام تے اس بیٹی دا نام اسماء رکھیا محمد بن ابو بکر دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام کی رکھیا ہے قاسم مدینے دے فقہا جو بہت بڑا فقی قاسم ابو بکر دا پوتا ہے اسماء ابو بکر دی پوتی انہاں دوہاں دی شادی ہوئی اسماء دے بطن چو ایک بیٹی پیدا ہوئی جدا نام ہے ام فروہ ام فروہ دی شادی علی دے بیٹے حسین حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام محمد باقر ام فروہ دی شادی اس امام باقر نہ ہوئی ام فروہ دے بطن چو پہلا بیٹا پیدا ہویا جدا نام ہے جعفر صادق شیعہ دا پہلا امام جعفر صادق صادق کیوں کنیت صادق کیوں امام جعفر آندے نے ولدتنی ابو بکر مرتین ابو بکر نے منو 2 دفعہ جنم دیتا ہے ابو بکر میرا دادا بھی ہے ابو بکر میرا نانا بھی ہے جعفر صادق تے گھر بیٹا پیدا ہویا نام رکھیا موسیٰ کاظم موسیٰ کاظم دے کر بیٹا پیدا نام رکھیا علی رضا دے کر بیٹا پیدا ہویا نام رکھیا تقی دے کر بیٹا پیدا ہویا نام رکھیا نکی دے کر بیٹا پیدا ہویا نام رکھیا حسن عسکری اور کتاب النجم الثاقب علامہ نوری تبرسی لکھ دے حسن عسکری دے کر بیٹا پیدا ہویا جڑا 12واں امام جنہیں ہونا ہے جی او دا نام رکھیا محمد لقب او دا مہدی کنیت او دی ابو بکر کنیت کی ہے امام مہدی آئے گا نام او دا محمد ہوئے گا لقب مہدی ہوئے گا کنیت ابو بکر ہوئے گی جاؤ یہ 7 امام ابو بکر دے دوتے بھی نے ابو بکر دے پوتے بھی نے ظالمہ اگر کوئی پوچھے محمد دا باپ کون ہے حسن عسکری دا باپ کون ہے نکی دا باپ کون تقی دا باپ کون علی رضا دا باپ کون موسیٰ کاظم دا باپ کون جعفر صادق دی ماں کون ام فروہ ہائے ام فروہ دا باپ کون ماں کون اسماء دا باپ کون عبد الرحمن دا باپ کون ابو بکر صدیق کو گل دی سمجھ بھی آ رہی ہے کہ میں یور ایویں لائی جا رہا
کوئی لیاؤ تو صحیح. صدیق دے ایمان تے شک کر دیو ظالمو, پہلو اپنے ساتھ امام تے کدو لیاؤ پھڑ کے. یہ لڑیاں کتھے مل دیا؟ کوئی کائنات ایسا لیاؤ تو صحیح. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے بیٹے محمد بن حنفیہ نے پوچھے ابا جی زمین دے اتے سب تو افضل کون ہے؟ فرمایا ابو بکر ثم عمر ثم عثمان. تیری کتاب نہج البلاغہ, کوفے دی مسجد, کوفے دے اندر علی نو ایک بندے نے کہا زمین دے اتے نبی تو بعد سب تو افضل علی ہے. حضرت علی نے منادی کرائی, سارے بندیاں نو کٹھیاں کیتا, مسجد نبوی چ ممبر تے بہ گئے. کوفے دی مسجد ممبر تے علی بیٹھا ہے. فرمایا کوفے دے لوگوں سن لو, نبی تو بعد ابو بکر افضل ہے, پھر عمر افضل ہے, پھر عثمان, پھر علی ہے. آج تو بعد جنہیں کیا نبی تو بعد علی جڑا افضل ہے انہوں میں کوفے دے چوک چ لٹا کے 80 درے ماراں گا. اس واسطے میرے بھائیو صدیق دی عظمت کائنات دے اندر نہ کوئی بیان کر سکتا ہے نہ بیان ہو سکتی. جنت دے 8 دروازے جو آواز کنوں پہنی ہے؟ بولو بولو. نبی علیہ السلام نے فرمایا سی نا انا و ابو بکرن و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن. دنیا دے لوگو میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی چو پیدا ہوئے ہیں, ایک کوئی مٹی چ دفن ہوواں گے, ایک کوئی مٹی چو اٹھائے جاواں گے. سبحان اللہ. تو مٹی کتھوں لئی؟ اب شرمو کچھ شرم کرو, مٹی کتھوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. جس مٹی جو بندہ پیدا ہوندا ہے اسی مٹی چ بندہ بولو تے اسی ہی مٹی چو اٹھایا جانا ہے. ابو بکر و عمر دی مٹی کتھوں لئی؟ جنت چو پیدا, جنت چو زندگی جنت گزاری, اج مر کے بھی جنت نے. کیڑا بندہ انکار کرتا ہے کہ اما عائشہ دا حجرہ جنت نہیں؟ اور پھر حضرت قاری صاحب بلا ناگا 70,000 فرشتہ روضہ رسول تے روزانہ رحمتہ نازل ہو رہی ہیں. 70,000 فرشتہ رحمتہ لے کے نازل ہوندہ ہے. تے جتھے روضہ رسول تے رحمتہ نازل ہوندی ہیں اتھے ابو بکر و عمر نہیں. اے ظالم اس روضے دے کول نہیں جاندے. میں کہا نبی دی حدیث سچ ہے, عمر جتھے تو ہوئے اتھے شیطان نہیں ہوندا. کیوں جی میاں صاحب؟ اتھے شیطان نہیں ہوندا. میں کہا شیطان نے لعین. عمر تو ستا ہے نا, تیرے قریب کتھوں ہونا ہے؟ تو جدو زندہ سے ادو شیطان راہ چھڈ دیندا سی, اج فوت ہویا تاں بھی تیرے کول شیطان نہیں جاندے. نبی نوح دی کشتی جڑے بہ گئے, قرآن آندا وہ جنتی نے, تے جڑے نبی دے روزے ہی سو گئے. بولو دے صحیح نا, انہاں دے جنتی ہون جی شک کر دیو ظالمو. پٹو کنہ کو پٹو گے؟ وزیر عرشاں تے ہے نے دو, وزیر فرشاں تے ہے نے دو, دوویں ہی نال نبی دے رہندے. تو پاوے پیٹ تے پاوے پیٹ لے کنہ کو پیٹنے, پر مقصد ہے مکہ تیرا سینہ بھی تیرا. کدی مکہ ہوئے میرا ہے تے سینہ ہوئے تیرا. کیوں بھائی؟ ہاں کیا کیا؟ ہاں تے پھر ویکھاں پانی مانگنا, چھریاں تیریاں سینے تیرے, چھری منوں پھڑا ہاں پہلی چ نہ ننگ گیا. تو ایک دفعہ تجربہ تے کر ذرا. تے جنہ سینیاں ابو بکر و عمر دا بغض ہوئے انہاں سینیاں نو چھتر پیندے رہن تے ٹھیک نے. محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں,
ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق تاک نظر ونج دربار دا ستا کول وخیندا ہاں اللہ تھانو مکے لے جائے مدینے لے جائے ایسے مہینے ہی لے جائے اتھے روضہ رسول ہے اللہ تھانو ویکھن دی توفیق دے جالی تے 3 نام لکھے نے میرے پیغمبر دا ابو بکر و عمر دا لکھے ہے جگہ تھوڑی جی ودی اتھے حضرت عیسیٰ دی قبر بڑھے گی قرب قیامت اماں عائشہ دا حجرہ ہے میں کہ اماں عائشہ میں تیری عظمت تو جگ وار دے وہاں قیامت تک تیرے حجرے تے رب دیاں رحمتاں نازل ہوں دیاں رہنیاں نے جبریل تا مسکن ہویا کردہ سی اماں عائشہ دا حجرہ جبریل اس وقت تک وہی لے کے نہیں سی ہوندہ جب تک بستر عائشہ دا نہیں سی ہوندہ سبحان اللہ تے انہوں جنت دا ٹکرا قرار دیتا ہے رل روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا ہو سی کول محل دلدار دا دوری مول نسیندہ ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندہ قیامت نو ابو بکر آن گے آئیے میں حدیث سناواں کلیجے جے ٹھنڈ پہ جائے بلا تے کھنڈ پہ جائے آقا فرماندے نے قیامت نو اللہ غیظ و غضب چاون گے جدو میرا صدیق رب دے سامنے آئے گا رب دا غصہ ٹھنڈا ہو جائے گا اللہ اکبر میرے صدیق نو اللہ ویک کے مسکرا پہن گے تے اللہ کہن گے میرے فرشتے ہو سن لو نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو کیوں ریا دین تو سب کچھ واردہ اج کرز لہندہ محبوب دے پہلے یاردہ تینو شان سنیندہ ستارہ نمازہ نبی دے مسلح تے پڑھان والا ابو بکر تو آنا میں نبی ابو بکر نو وکھریاں کرنا قرآن آندہ من النبیین و صدیقین قرآن چے پہلا نمبر نبی دے دوجا نمبر صدیق دے ایمان چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اسلام چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا احد چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تبوک چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حنین چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا سفر چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا نبی دے مسلح تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قبر چ بھی پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا صدیق دا او لوگوں میدان محشر دے اندر حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا تے جنت چ بھی پہلا نمبر نبی دا دوجا صدیق دا جنہاں نو رب کٹھیاں کرے انہوں کو توڑ سکتا ہے اور جیڑیاں جوڑیاں رب جوڑے کو توڑ سکتا ہے رب نے جوڑ چھڑیاں نے قیامت تک ہی جوڑ چھڑیاں نے بولو جوڑیاں نے کہ نہیں انشاءاللہ قیامت تک جڑیاں رہنیاں نے لوکاں پٹ پٹ کے مر جانا ہے رو رو کے مر جانا ہے رخسار پٹنے نے سینے پٹنے نے لیکن انہاں دے پٹن دا کوئی فائدہ نہیں کوئی بندہ چند تے تھکے نا تھوکو دے منہ تے آوندا چند دا کچھ نہیں جاندا یہ جنہ مرضی پھونکن بکواس کرن زبانہ دے وچوں لائن ابو بکر و عمر دی شان دے اندر فرق آ سکدا نہیں اللہ سانو انہاں دا ساتھ نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین